إيمان وإحسان إلى يوم الدين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا العمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا. اللهم اهد لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفد منه إليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. وكما قال الله تعالى في مقام آخر لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. पढ़ कलमा दिल विच बुग़्ज़ रखे तेरे इस ईमान दा की फायदा। जिदे अंदर कमर इंसान जावे उस जिंदा जान दा की फायदा।
تے جدے خندیاں چوری چور کرے پھر اس نگران دا کی فائدہ جیڑی رب دا قرآن پڑھتی نہیں اس بیکار زبان دا کی فائدہ۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات، اللہ رب العالمین دا بہت شکر ہے کہ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد دے اندر سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال مل بیٹھن دی جمع ہون دی توفیق عطا فرمائی۔ اللہ رب العالمین ساڈا ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ محترم مولانا حافظ محمد ارسلان بشیر صاحب حافظہ اللہ، دیگر انہاں دے نمازی جماعتی احباب، محترم شیخ عبدالرشید صاحب اور دیگر احباب جماعت، اللہ رب العالمین سب دی محنت اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال لوا دے۔ قرآن پاک دے دو مقامات کو تساں احباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی۔ سورۃ الانفطار کے اندر اللہ تعالیٰ نے قیامت دا ذکر فرمایا اور انسان دی اللہ رب العالمین نال بے وفائی دا ذکر۔ دوسری آیہ مبارکہ کے اندر اللہ تعالیٰ نے رسول اکرم نبی رحمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت طیبہ بیان فرمائی۔ میں انشاءاللہ ان دونوں مقامات دی روشنی دے اندر تساں احباب دے سامنے چند گزارشات کرنا چاہواں گا۔ سب تو پہلا سورۃ الانفطار دیاں جو آیات تلاوت کیتیاں نے انہاں دا ترجمہ سماعت فرمانا۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اذا السماء انفطرت، جدوں آسمان پھٹ جائے گا، وَإِذَا الْكَوَاكِبُ انْتَثَرَتْ، جدوں ستارے چڑھ جان گے، وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ، جدوں سمندر بہ نکلن گے، وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ، جدوں قبراں کھل جان گیاں، عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ وَأَخَّرَتْ، ہر بندہ جان لے گا انہیں پیچھے کی چھوڑے آگے کی بھیجے۔ پھر اللہ رب العالمین فرماتے ہیں یا ایھا الانسان ما غرک بربک الکریم، اے انسان تینوں تیرے رب کریم دے معاملے دے اندر کیڑی بات انہیں دھوکھے دے اندر ڈالیا۔ حالاں الذی خلقک فسواک فعدلک، تیرے رب نے تینوں پیدا کیتا اور برابر برابر بنایا۔ فی ای صورت ما شاء رکبک، پھر جنوں جویں چاہیا اس صورت دے اندر اس شکل دے اندر پیدا کر دیتا۔ اس وقت اس دنیا کائنات دے اندر ارباں کھرباں لوگ زندگی بسر کر رہے ہیں۔ انہاں سارے لوگاں دیاں آپس دے اندر صورتاں میچ نہیں ہوندیاں، شکلاں ملدیاں
الگ الگ اللہ رب العالمین نے صورتاں بنائی. کسی نو گورا بنایا، کسی نو کالا بنایا، کسی نو چھوٹے قد والا بنایا، کسی نو لمبے قد والا بنایا. کسی دے نئے نقش سونے نے، کسی دے نئے نقش ذرا الگ نے. لیکن کائنات دے رب نے صورتاں بنا دیتیاں نے، اور سیرتاں دا اختیار اللہ تعالیٰ نے انسان نو دے دیتا. صورت پاویں جڈی مرضی سونی ہوئے، اگر سیرت سونی نہ ہوئے تے پھر بندہ پاویں جنہ مرضی سونا ہوئے رب نو چنگا لگدا، رب دی نظر دے اندر دی کوئی اہمیت نہیں. مثال کے طور تے اللہ تعالیٰ نے بنی اسرائیل نو بڑا خوبصورت بنایا، سونیاں سونیاں صورتاں، لمبے لمبے قد، بھاری جسامت، باروب شخصیتاں، اور ایسی نسل کے اندروں پیدا ہوئے کہ نبی پاک نے فرمایا کریم ابن الکریم. 4 ہستیاں دے بارے، حضرت یوسف، حضرت یعقوب، حضرت اسحاق، حضرت ابراہیم علیہ السلام. اس لڑی کے اندروں اللہ تعالیٰ نے بنی اسرائیل نو پیدا فرمایا. سارے خوبصورت، چہرے بڑے جاہ و جلال والے، حسن و جمال والے. اللہ رب العالمین نے کلیاں خوبصورتیاں نہیں عطا کیتیاں، انعامات دی بھی بھرمار کی. انہاں نو سائے دی ضرورت پئی. اللہ فرماتے نے وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ، بادلاں دا سایہ کر دیتا. انہاں نو کھانے دی ضرورت پئی. وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَىٰ، اللہ رب العالمین نے من سلوہ انہاں واسطے اتار دیتا. انہاں نو پانی دی ضرورت پئی، اللہ تعالیٰ نے 12 چشمے پانی دے جاری کر دیتے. انہاں نو راواں دی لوڑ پئی، اللہ تعالیٰ نے پانی تے برج بچھا دیتے، پل بنا دیتے. لیکن ایک حکم فرمایا بس ہفتے والے دن مچھلی دا شکار نہیں کرنا. انہاں ڈائریکٹ اللہ دی نافرمانی نہیں کیتی، بلکہ ہیلے بہانے نال نافرمانی کیتی ہے. اے بڑے سونے سن، نبیاں دی اولاد سن، صورتاں بڑیاں سونیاں سن، بس ایک نافرمانی کیتی، سیرت دے اندر بگاڑ آیا. اللہ رب العالمین فرماتے ہیں وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ اعْتَدَوْا مِنْكُمْ فِي السَّبْتِ فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ. انہاں اللہ رب العالمین دی نافرمانی کی دی، انہاں سونیاں صورتاں والیاں نو اللہ تعالیٰ نے ذلیل بندر بنا دیتا. ایک صرف نافرمانی کی تھی. کنیاں بولو کنی؟ صرف ایک. آج میں اپنے گریبان دے اندر جانگا، صبح فجر تو لے کے عشاء تک میں اللہ دیاں کنیاں نافرمانیاں کرنا، اسی اللہ دیاں کنیاں بغاوتاں کرنے ہیں. حضرات روزانہ دی بنیاد تے نوجوان مرد عورتاں آئینے دے سامنے، شیشے دے سامنے کھڑے ہو جانے ہیں، اپنے چہرے دی بناوٹ تے سجاوٹ نو ویکھنے ہیں. چہرے دے کسے حصے تے کو داغ دھبا نظر آئے سانو چنگا نہیں لگتا. وہ دے واسطے ڈاکٹراں کولے جانے ہیں، حکیماں کولے جانے ہیں، ٹوٹکیاں والیاں کولے جانے. یار داغ پہ گیا نے چہرے تے دا کو حال دسو. یہ پھر جیڑا نسخہ تجوید کر دیندے نے، پاوے کو ڈاکٹر ہے پاوے کو حکیم ہے، یہ کہندا فلاں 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 کریم استعمال کرے، 5-7 کریماں دا متنجن بنا لیندا اور چہرے تے لگا لیندا. کادے واسطے میرے چہرے تے داغ صاف ہو جان، میرے چہرے دیاں شائیاں ختم ہو جان. پاوے مرد نے پاوے. ایک وقت سی یہ سلسلہ صرف بیبیاں تک محدود سی، ہے کریمہ والا. پھر سلسلہ آگے بڑھیا، مرداں تک بھی آ گیا، جو ماشاءاللہ ساڑھے تک مولویاں تک بھی آ گیا. اسی بھی کریمہ لان لگے. چہرہ صاف نظر آنا چاہیے، صورت سونی نظر آنی چاہیے، لیکن سیرت کا کوئی خیال نہیں. پھر کریمہ لائیاں، چہرہ ایڈا سونا بنا لیا، اپنا یہ سونا چہرہ لے کے صورت لے کے لوگوں کے سامنے پھر کہنا میری صورت بڑی سونی. صورت ایڈی سونی ہے جویں چند دا ٹوٹا ہوندا ہے، تے سیرت ایڈی گندی ہے، ایدہ سکا باپ ایدی سیرت تو نفرت کرتا ہے. سیرت ایڈی پیڑی ہے، ایدی سکی ماں ایدے تو نفرت کر دی.
کردار ایڈا گندا ہے، یہ نال رل کے جمیا ہے ویر یہ تو نفرت کر دے، یہ بھڑا یہ تو نفرت کر دیا نے، یہ بیوی بچے یہ رشتے دار محلے دار سجن یار یہ تو نفرت کر دے نے۔ صورت بڑی سوار لئی، صورت سوار دیاں اللہ کی قسم سیرت نو بھول گیا انسان۔ ایک وقت ہوندا سی اس مسلمان مرد عورت دی صورت وال توجہ گھٹ ہوندی سی، سیرت وال توجہ زیادہ ہویا کردی سی۔ ہن صورتاں ویندیاں سیرت بھول گئے، اسی رشتہ کرنی جانے ہاں سیرت نہیں ویندے، کی ویندے ہاں؟ بولو، صورت ہی ویندے، سیرت دی کوئی پرواہ نہیں، سیرت دی کوئی فکر نہیں۔ یہ ہو وجہ آج ساڑیاں نسلاں کے اندر سیرت دا نام ہی نہیں رہ گیا، صورت ہی بس رہ گئی ہے۔ حضرات صورتاں جڑیاں مرضی سونیاں ہون، سیرتاں چنگیاں نہ ہون، کائنات رب صورتاں بگاڑ دیندے۔ آئیے اپنی سیرت نو سواریے، اور سیرت نو سوارن واسطے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زندگی ساڈے واسطے بہترین نمونے آئیڈیل ہے، اسوہ حسن ہے۔ اللہ دی قسم اس کائنات کے اندر بڑے بڑے نفیس لوگ، بڑے بڑے خوبصورت لوگ، بڑے بڑے حسین و جمیل لوگ آئے، نبی پاک علیہ الصلوۃ والسلام تو ود کے صورت دے اعتبار نال بھی سونا کوئی نہیں تے سیرت دے اعتبار نال بھی سونا کوئی نہیں۔ آئیے انشاءاللہ میں سیرت سید البشر صلی اللہ پڑھو ذرا صلی اللہ، اسی میں نے لگتا ہے میری تقریر سن کے پریشان ہو گئے ہو، ٹلے ہو، پریشان ہو، چہرے دا رنگ اڈیا اینج کر کے نا جویں پتہ نہیں تانوں بن کے بٹھایا ہوندا، ذرا اشاش پشاش ہو کے بیٹھو، تسی اللہ دے گھر دے اندر بیٹھے ہو۔ صحیح الجامع دی روایت ہے، حضرت سدی بن اجلان رضی اللہ تعالیٰ کو بیان کردے نے، آپ نے فرمایا جڑا بندہ اپنے گھروں اللہ دے گھر مسجد دے اندر آندا ہے نا، اس ارادے نال میں کو خیر دی بات سکھان واسطے جا رہا ہوں، اللہ رب العالمین نو بندہ ایڈا چنگا لگدا ہے، کائنات دا رب نو پورے حج دا ثواب عطا کر چھڑدا ہے۔ تسی کو عام مجلس کے اندر نہیں بیٹھے، بڑی بابرکت مجلس ہے، اور پھر الحمدللہ یہ مجلس ہے جہدے اندر کو دوڑے مائیے نہیں ہونے، جہدے اندر کو جھوٹے کسے کہانیاں نہیں ہونیاں، اللہ دا قرآن بیان کیتا جائے گا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں احادیث بیان کیتیاں جان گیاں۔ ماشاءاللہ شاش پشاش ہو کے بیٹھو، گوڈے چھڈو، بیدار ہو کے ہوشیار ہو کے بیٹھو۔ میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت کے حوالے تساں احباب دے سامنے چند گزارشات کرنا چاہنا، غور کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ فرمایا تحقیق رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ، میرے پیغمبر صلوات و سلام دا بیٹھنا اٹھنا لیٹنا سونا بیدار ہونا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دیا خوشیاں غمیاں، میرے پیغمبر دے لیل و نہار، رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دی زندگی دا ایک ایک پہلو میرے تواڈے واسطے آئیڈیل تے نمونہ، چند مثالاں نبی پاک دی سیرت دیاں۔ سنن نسائی دی روایت ہے، سیدنا حضرت طارق بن عبداللہ المغاربی رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ نبی پاک دا نام سن کے درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی بیان کر دینے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے حضرت نبی پاک دے صحابی حضرت طارق بن عبداللہ بیان کر دے رضی اللہ تعالیٰ دی بیس کا بالکل بند کر دے، ختم کر دے بیس، تھوڑا جا ماسٹر کھول کے ہلکی جی کو چلاؤ۔ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے صحابی فرماندے نے،
نبی پاک علیہ الصلوۃ والسلام دے مدینہ شہر دے قریب ساڈے علاقے دے لوگ ربضہ جنوبی ربضہ دے لوگ چلتے چلتے مدینہ پاک دے قریب آ کے نہ ڈیرے لگا لینے نبی پاک علیہ الصلوۃ والسلام چلتے چلتے آئے میرے پیغمبر نے سفید رنگ دا لباس پہنے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام آ کے قافلے والیاں نو تعارف کر دے نے قافلے والیوں کتھوں آئے ہو کس گھر نال آئے ہو یہ قافلے والے کہن لگے اسی ربضہ جنوبی ربضہ دے علاقے کدھروں آئے ہاں تجارت دی گھر نال آئے ہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے کی فروخت کرنا چاہتے ہو کہتے ہیں اسی اونٹ بیچنا چاہنے ہاں ایک سرخ رنگ دا اونٹ نبی پاک علیہ الصلوۃ والسلام کو پسند آ گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سودا طے کر لیا قیمت طے کر لی اونٹ دی مہار پکڑی ہے آپ فرماتے ہیں میں تواڈے اونٹ دی قیمت مدینہ پاک جا کے تواڈے تک پہنچا دینا نبی پاک اونٹ لے کے مدینہ پاک چلے گئے نے بڑی قابل توجہ بات ہے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت طارق فرماتے نے ادھر نبی پاک علیہ الصلوۃ والسلام ساڈی اکھاں تو جلوئے نے تے ادھر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بارے قافلے والے گلاں کرنیاں شروع کر دتیاں اسی جس بندے نو اونٹ دتا ہے نہ او دا پتہ پوچھیا نہ او دا نام پوچھیا نہ او دا ایڈریس پوچھیا ایڈا قیمتی اونٹ دے دتا ہے لگدا ہے ہن سانو اونٹ بھی نہیں لبنا تے اونٹ دی قیمت بھی نہیں لبنی پاکستان ہوندا تے واقعی نہیں سی لبنی ایتھے لوگ یتیماں دا حق کھادی جاندے نے غریباں دا حق کھادی جاندے نے بیوہ عورتاں دا حق کھائی جاندے نے ایتھے جناب ماڑیاں دی جائیداد تے لوگ قبضہ کیتی جاندے نے میں کہنا نواں اللہ دی قسم صرف اے خنزیر دا گوشت نہیں حرام بھیڑاں دا حق وراثت بھی جویں خنزیر دا گوشت کھانا حرام ہے ایویں بھیڑاں دا حق کھانا بھی ہے بھراواں دیاں جائیداداں تے قبضہ کرنا بھی یتیماں دا حق کھانا بھی ہن ہوئے مسلمان تے خنزیر دا گوشت کھاندا تے جڑا بھیڑاں دا حق کھاندا کی او چنگا کام کردا ہے تے پھر بڑے چان نال کہندا حضرت جی میری بھیڑ نے اپنا حق مینوں دے دتا اللہ واسطے ہے بڑی محبت میں کہا تو تے کدی نہیں کیا کہ میں اپنا حق اپنی بھیڑ نوں دے دتا بھیڑاں ہی دیندیاں نے او بیچاریاں ڈریاں دیندیاں نے کہ انہاں دوبارہ باپ دے دروازے تے نہیں آن دینا ماپیاں دے کوئے نہیں چڑھن دینا اے ڈردیاں دیندیاں نے حق ظالم ہے او بندہ جڑا بھیڑاں دا حق کھاندا ہے اللہ اس گناہ نو لوگ گناہ نہیں سمجھتے اس گناہ نو لوگ گناہ نہیں سمجھتے حالانکہ کبیرہ گناہ ہے اور کئی بابے دے نے اللہ دی قسمیں مرن لگیا نا پتراں نو ساتھ لیندے نے آجو پتروں انگوٹھے لوا لو اے نہ ہوے مرن دے بعد تہاڈیاں بھیڑاں تانوں تنگ کرن میں کہیا بابا جی یہ بھیڑاں پاویں تنگ کرنا کرن تانوں قبر دے اندر ڈانگا ضرور پین گی تیاں دا حق پتراں نو دے کے جا رہے شرم کرنی چاہیے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام دے بارے ایک گلاں کر دے پہلے کہندے نے ایڈا قیمتی اونٹ دے دتے لگدا ہے اونٹ بھی نہیں لبنا تے قیمت بھی نہیں لبنی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بارے ایک گلاں کر رہے نے تے انہاں دے نال ایک بی بی خیمے دے اندر بول کر کے کہندی ہے قافلے والے ہو اس ہستی دے بارے گل نہ کرو بی بی تو نو جاننی ہے کہندی ہے میں جانتی تے نہیں لیکن تسی اس ہستی دے نال اونٹ دی قیمت طے کر رہے سو تے میں اس سونے دا مکھڑا ویکھ رہی سا او دا چہرہ انج لگدا سی جویں 14ویں رات دا چند ہویا کردا ہے تے میرا ایمان ہے ایڈے سونے چہرے والا بندہ جھوٹا نہیں ہو سکتا دغاباب نہیں ہو سکتا اللہ دی قسم نبی پاک نے الصلوۃ والسلام دا رب نے چہرہ ہی ایڈا سونا بنائے لوگ میرے پیغمبر دے چہرے نو ویکھ کے پہچان جایا کردے سن قرآن اس بات تے کہندے وداعین الی اللہ باذنہ وسراجا منیرا
فرمایا سونے ہو اساں تانوں چمکدا ہویا سورج بنایا نبی پاک دے حسن دی گل میرے پیغمبر دے چہرے دی گل تے تو جملے سماعت فرماؤ اللہ نے اپنا سونا محبوب وچ سجایا نشرات پاک سینہ چہرہ زہا بنایا سبحان اللہ اچھی جو سبحان اللہ اللہ نے اپنا سونا محبوب وچ سجایا نشرات پاک سینہ چہرہ زہا بنایا چند چاندنی دنالو چمکے سوڑی پیشانی رب نے بنایا سونا مکھڑا دلا نورانی چند چاندنی دنالو چمکے سوڑی پیشانی رب نے بنایا سونا مکھڑا دلا نورانی تک تک کے سونا مکھڑا دکھیاں میں چین پایا نشرات پاک سینہ چہرہ زہا بنایا اللہ نے اپنا سونا محبوب وچ سجایا نشرات پاک سینہ چہرہ زہا بنایا گورا خلی دل بولے بڑا سونا ترجمہ کیتا سورت جگانو سونی سیرت قرآن لوگو اچھا خوشی بولنا بھی دوبارہ نہیں کر تیرا مولا کو سبحان اللہ چلو کو 10 منٹ تہاڈی تقریر سنن دا تہاڈا موڈ بن جائے تیرا مولا کو سبحان اللہ سورت جگانو سونی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آئے بڑھ کے دربان لوگو سورت جگانو سونی آمینہ کا بیٹا علی موٹے تے کملی کالی ختم نبوت والی ختم نبوت والی رب تو بے شان پالی جس نے درود پڑھدا جس نے درود پڑھدا آپ رحمان لوگو سورت جگانو سونی سیرت قرآن لوگو اور رات معراج والی سلیمان چھ تختاں والے سب وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے معراج والی سلیمان جے تختاں والے سب وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے آقا نوں مصلا دے کے اے مدنی نوں مصلا دے کے بنایا امام لوگو سورت جگانو سونی سیرت قرآن لوگو اللہ کا قربان جاؤ نبی پاک علیہ السلام دی گرنٹیاں ایک عام بی بی اجنبی عورت رحمت کائنات علیہ السلام دیا ضمانتاں دیندی پئی ہے کہندی ایڈے سونے چہرے والا بندہ دھوکے باز نہیں ہو سکتا دغا باز نہیں ہو سکتا اللہ دی قسم نبی پاک نے اپنی سیرت نال ثابت کیتا ہے جویں سونے دی صورت سونی اوویں میرے پیغمبر دی سیرت بھی سونی تے میں تے کہندا ہوں میرے پیغمبر دی سیرت صورت نالوں سونی ہے تے صورت سیرت نالوں سونی ہے ایڈا کمال
جمال دا بڑھایا کائنات دے رب نے اللہ میں قربان جاواں صورت ایڈی سونی حضرت حسن فرمایا کر دے سنوا احسن منکا لم ترقت وینی واجمد منکا لم تلد النساء خلقت مبرا من کل عیب کأنک قد خلقت کما تشاء سیرت ایڈی سونی مالیا شاکر کسے سوال کیتا اما جی نبی پاک دی سیرت دے آپ دے اخلاق دے بارے بیان کرو نا امام جی فرما دیا نے کالا خلقہ القرآن میرے پیغمبر دا کردار قرآن ہے میرے پیغمبر دی سیرت قرآن ہے حضرات آئیے میں کڑی گل سمجھانا چاہنا اور نبی پاک نے اپنی سیرت نال ثابت کیتا میرے پیغمبر دی صورت بھی سونی تے سیرت بھی سونی میرے پیغمبر نے اپنے صحابی نو روانہ کیتا انہیں سر تے کھجوراں دا ٹوکرا رکھے چلتے چلتے قافلے والے نے پڑھائے آگے کہنے کے قافلے والے ہو سابت تو پہلے تے آؤ نہ تسی ساڈے مہمان ہو مینوں نبی پاک نے بھیجیے آ کے رکھ کے کھجوراں کھا لو میں تہاڈی میزبانی واسطے کھجوراں لے کے آیا تہاڈی مہمان نوازی کرنا چاہنا اس تو بعد جڑی تہاڈے اونٹ دی قیمت ہے کھجوراں تو لو تے اپنی اونٹ دی قیمت پوری کر لو اور نبی پاک علیہ السلام نے کائنات کے لوگوں میرے تواڈے تک پیغام پہنچائے آپ کی سیرت اس واقعے دے اندر سبق کے ملدا ہے بندہ پاویں جان دے تے پاویں نہیں جاندا او دے نال دھوکا کرنا او دے نال دھوکا کرنا ایتھے تے اسی کو مسیتے کو امام دے پیچھے نماز پڑھدے ہاں موڈے نال موڈا ہوندا ہے گوڈے نال گوڈا ہوندا ہے پیر نال پیر ہوندا ہے مسیتوں باہر نکل کے دا بھی اینو لانے تے پھر کہنے سب تو وڈے اسی نبی پاک دے محب ہاں اسی نبی پاک نال سب تو زیادہ پیار کرن والے ہاں تے بے وفائی تے دھوکے بازی تے انتہا وے ادھر میرے ول ویکھیا جے توجہ کریا جے ایڈی گئی گزری قوم جس بیٹھک دے اندر بیٹھ کے اپنے یار نال بیٹھ کے کھانا کھاندا ہے نا جدے گھر دے اندر اس گھر دے بارے بریاں نظراں لے کے بیٹھا بے ایمان کدی اینو قتل کر دیندا ہے سب کے بیلی نو جدے نال صبح شام دا کھانا بیٹھنا اٹھنا کٹھا ہے او دی جناب کو قتل دے اندر ملوث ہے کدی دی عزت وال بریاں لگاواں نال ویندا ہے اور نبی پاک نے تے پیغام دتا بندہ پاویں جاندا ہے تے پاویں نہیں جاندا او دے نال دھوکا کرنا ایتے قدم قدم دے مسلمان اپنے آپ کو وہابی دیوبندی بریلوی کماڑ والا دھوکا کردا پھردا کدی تولن لگیا دھوکا کردا کدی رشوت لین لگیا دھوکا کردا کدی جناب رشتہ داری دے معاملے دے اندر دھوکا کدی سجن جاری دے معاملے دے اندر دھوکا میں کہنا اسلام نے صرف نماز نہیں دسی اسلام نے صرف روزہ نہیں دسیا اسلام نے صرف حج نہیں دسی اسلام نے صرف عمرہ نہیں دسیا اسلام نے صرف تلاوت تے عبادت نہیں دسی اللہ دی قسمیں میرے تیرے دین نے سانو اخلاقیات بھی دسیاں نے حقوق العباد بھی دسیے ہے مسلمان پر پہلی سبدہ نمازی ہے لیکن حقوق العباد کے معاملے کے اندر دھوکے بات نظر آتا ہے فراڈیاں نظر آتا ہے نہ میرے ویر نبی پاک دی سیرت کا پیغام ہے کہ اپنی زندگی دنوں دھوکے نکال دیجئے فراڈ نکال دیجئے بندہ پاویں واقف ہوئے پاویں نا واقف ہوئے او دے نال فراڈ کرنا او دے نال دھوکا کرنا دھوکا نہیں کرنا غور کرنا ایک مثال نبی پاک دی سیرت دی دوسری مثال سنیے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے اے پیغام دیتا ہے دھوکا نہیں کرنا کسی نال دغا بازی نہیں کرنی لوگ دھوکا کر دینے دنیا داری دے پیچھے لگ کے دولتاں دے پیچھے لگ کے پیسیاں دے پیچھے لگ کے اس حوالے نال دنیا دی دولتاں دنیا دے مال دے حوالے نال میرے پیغمبر دی سیرت دا پیغام کیا گئے مسند احمد ابو داؤد دی حسن درجے دی روایت سیدنا حضرت عبداللہ وزانی رحمہ اللہ تعالی بیان کر دینے حضرت بلال رضی اللہ تعالی کو دنال حلب شہر کے اندر میری ملاقاتاں ہوئیاں حلب شہر شام دا ایک شہر دعا کر اللہ شامی مجاہدین دی مدد فرمائے
اللہ جتھے پیچھے بھی مجاہدین اسلام کی شر بلندی واسطے لڑ رہے ہیں اللہ انہاں دی غائبانہ مدد فرمائے فلسطین دے مظلوم مسلماناں دی کائنات دا رب مدد فرمائے اسرائیل دے یہودیاں نو اللہ رب العالمین تباہ و برباد فرمائے مسجد اقصی نو اللہ تعالی ذاتیاں عطا فرمائے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے بلال نبی پاک علیہ الصلوۃ والسلام دی وفات دے بعد مدینہ پاک چھوڑ کر کے حلب شہر کے اندر آ کے ڈیرے لگا لینے آج ملاقاتاں ہوئیاں حضرت عبداللہ فرماتے نے میں پوچھیا بلال یار دسنا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گزران کیویں ہوندی سی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے گھر دے معاملات کیویں چلدے سن حضرت بلال رضی اللہ عنہ فرماتے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کتنے بھی معاملات چھڑ کو لین دین دے معاملے سارے میں ہینڈل کریا کردا رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے کول او نواں مسلمان آندا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے حالات دریافت کریا کردے نبی پاک فرماتے بلال نو لے جا تے جا کے دے کپڑیاں دے انتظام کر دے کھانے دے انتظام کر حضرت بلال رضی اللہ عنہ کو بیان کر دے میں قرضہ لے کے ادارے پیسے لے کے نویں مسلمان واسطے کھانے دے انتظام کردا یہ لباس دا چادراں دا اہتمام کردا ایک دن ایک یہودی مشرک ملیا کہنے لگیا بلال تو لوگاں کو جگہ جگہ تو کردہ لینے میرے کو کردہ لے لیا کر ادارے پیسے میرے کو لے لیا کر کہتے ہیں میں دے کو ادارے پیسے لے لے ایک مہینے واسطے 26 دن گزر گئے 4 دن باقی نے مہینہ مکمل ہون دے اندر میں وضو کر کے اذان پڑھ لگا درد بلال فرماتے نے یہودی آیا یہ نال تاجرے دے ساتھی نال موجود نے یہ بڑی بدتمیزی نال کہندے ہو حبشی گل سننا اللہ میرے ویرے کے گل یاد رکھی کسے نو رنگ دا نسل دا تانا نہیں دینا چاہیدا کسے دی غربت میں کہ دا مذاق نہیں اڑانا چاہیدا کسے دی ٹوٹیاں جتیاں میں کہ دا ہاسا نہیں بنانا چاہیدا کسے دے کچے مکان میں کہ او دے تے جگنے نہیں کسنے چاہیدے اللہ دی قسم حالات بدل گیا پتہ نہیں لگدا دن بدل گیا پتہ نہیں چلدا اے بے ایمان بندہ حضرت بلال رضی اللہ تعالی دا نام نہیں لیندا بلکہ کہندے حبشی گل سننا اللہ اینو کی پتہ بے ایمانو اے رنگ دا کالا ہے لیکن سیرت ایڈی سونی ہے چل دے زمین تے نے پیراں دا کھڑا کر رب دی جنت اندر سڑائی دیندا ہے رب دی نظر دے اندر رنگاں دی کمیت نہیں دل صاف وچ سینے دے چاہیدا ہے باہروں ہوے پاویں وال وال کاڑا یہ سارے رنگ میرے رب دے بنائے ہوئے نے کوئی ہے گورا کوئی ہے کاڑا کاڑا رنگ جینا رب پسند کردا پیدا کردا نہ کدی بلال کاڑا کاڑا رنگ نہیں کوئی ہے پیولتی جے کر ہوے ناما امال کاڑا حضرت بلال رضی اللہ عنہ بڑے بدتمیز لہجے مخاطب کردا کہندا حبشی میری گل نہ سننا حضرت بلال فرماتے ہیں میں دی گل سنن واسطے قریب چلا گیا کہنے لگا 4 دن باقی نے کردہ لین دے اندر اگر تم میرا کردہ 4 دن بعد ادا نہ کیتا میں تینوں دوبارہ بکریاں چران تے لگا دیاں گا جویں غلامی تو ادا ہون تو پہلا تو بکریاں چرایا کردا سی حضرت بلال کہندے نے ایڈی گل نے میرے دل تے ضرباں لگائیاں او پرانے زخم تازے کر دتے پرانیاں یاداں تازہ ہو گئیاں میرے پیغمبر دے کول چلدے آئے آ کے کہندے نے سونےو او یہودی جدے کول میں تواڈے واسطے نویں مسلماناں واسطے کرتا لیا سی او مینوں تنگ کر دے مینوں پریشان کرن دے تلیا ہوئے اگر تسی اجازت دیو تے میں مدینہ شہر چھوڑ کر کے مدینہ پار کسے مسلمان قبیلے دے کول جا کے ڈیرے لگا لواں نبی پاک دے صحابی حضرت بلال کہندے نے میں اے گل کہہ کہ نبی پاک دی خدمت تو باہر آ گیا اپنے گھر دے اندر جا کے اپنا سامان تیار کیتا ہے تے سرانے نال رکھ لیے
صبح اٹھ کے مدینہ چڑھ کے چلا جانے اللہ اکبر اللہ ادھر فجر دی نماز تو پہلا ایک نبی پاک دا صحابی دوڑدا آیا آگے کہندا بلال جلدی کر تینوں نبی پاک بلاندے پہلے اللہ اکبر اللہ میرے پیر ایک گل یاد رکھی بندے دا کردار چنگا ہوئے رنگ کالا بھی ہوئے اللہ اپنے بندے دیاں شرما رکھ لیندے اللہ اپنے بندے دے بھرم رکھ لیندے حضرت بلال نو میرے پیغمبر دا پیغام آئے حضرت بلال دوڑ دے آئے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی خدمت میں اندر آدرے کہندے نے محبوب جی میں آ گیا حکم فرماؤ حضرت بلال نو نبی پاک فرما میرے بلال خوش ہو جا اللہ نے تیرے کر دے انتظام کر دیتا ہے باہر جا کے ویکھ لے 4 اٹھنیاں پما سادو سامان موجود نے فتق دے رئیس نے میرے وقت بطور گفٹ بھیجیاں نے حضرت بلال کہندے نے میں انہاں اٹھنیاں نو لیے جناب خدا جا کے کرتا ادا کر دیتا تے مال کچھ بچ گئے عشاء دی نماز دے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی فرماتے نے میں کرتا دے کہ نبی پاک دی خدمت اندر حاضر ہویا نا میرے آقا فرماتے نے بلال کی بنیا تیرے کر دیتا محبوب جی کرتا کر گئے آپ فرماتے نے کو مال بچ بھی گئے سونے کچھ مال بچ گئے آپ فرماتے نے بلال میں اتنی دیر تک گھر نہیں جاواں گا جتنی دیر تک مال میری ملکیت کے اندر موجود ہے اللہ اکبر اللہ رحمت کائنات دے صحابی حضرت بلال فرماتے نے ادھر عشاء کی نماز نبی پاک نے پڑھائی ہے تے آپ فرماتے نے بلال کی بنیا بچے ہوئے مال دا کی بنیا غور کریا دے اج دھوکے کرنے تے سوال واسطے اج فراڈ کرنے تے سوال واسطے اج بہناں دا حق کھانے تے سوال واسطے اج یتیماں دی جداد تے کتا ہوندا ہے تے سوال واسطے اج لوگ زکاتاں غریباں دیاں کھائی جاندے نے تے سوال نو اکٹھا کرن واسطے لیکن اپنے نبی دی سیرت ویکھنا میرے پیغمبر دا کردار ویکھنا حضرت بلال کہندے آپ فرماتے نے بلال دس او جڑا بچیا ہویا مال ہے اوندا کی بنیا حضرت بلال کہندے نے ابو جی اج تے کوئی لین والا آئے ہی کوئی نہیں اج تے کوئی بیوہ عورت سوال کرن والی آئی کوئی نہیں اج تے کوئی غریب آیا ہی کوئی نہیں میرے سلام فرماتے ہیں بلال آج پھر میں گھر نہیں جاواں گا آج رات ایتھے مسجد نبی کے اندر ہی گزاری جائے گی اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام گھر کے اندر نہیں گئے آپ نے رات مسجد نبی کے اندر گزاری ہے میرے پیغمبر نے رات مسجد نبی کے اندر گزاری کیوں گزاری نبی پاک دی ملکیت کے اندر دنیا کا مال موجود ہے ماشاءاللہ اہلاً شاہلاً مرحبا شیر ربانی یادگار اسلاف حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ تشریف لے کے آئے زیارت کر لو میں انشاءاللہ بس خاص بیٹا جلدی کر توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم زیارت فرماؤ توجہ میرے وال کرنا نبی پاک علیہ السلام دے صحابی فرماتے نے میرے پیغمبر دی ملکیت دے اندر تھوڑا جہا مال لیکن آپ فرماتے نے میں انی دیر تک گھر نہیں جانا جنی دیر تک دنیا دا مال اللہ دے رستے دے اندر خرچ نہیں ہو جاتا اللہ او دی وجہ کیا گئے میرے پیغمبر دسنا چاہتے نے رب دی نظر دے اندر دنیا دی مال دی کوئی اہمیت نہیں رب دے نبی دی نظر دے اندر دنیا دے مال دی کوئی اہمیت نہیں دنیا کی ہے یہ محلوں یہ تختوں یہ تاجوں کی دنیا یہ انسان کے دشمن سماجوں کی دنیا یہ محلوں یہ تختوں یہ تاجوں کی دنیا یہ انسان کے دشمن سماجوں کی دنیا یہ دولت کے بھوکے رواجوں کی دنیا یہ دنیا اگر مل بھی جائے تو کیا ہے یہ دنیا اگر مل بھی جائے تو کیا ہے یہاں ایک کھلونا اگر انسان کی ہستی یہاں ایک کھلونا ہے انسان
انسان کی ہستی یہ بستی یہ مردہ پرستوں کی بستی یہاں ایک کھلونا ہے انسان کی ہستی یہ بستی یہ مردہ پرستوں کی بستی یہاں جیون سے ہے موت سستی یہ دنیا اگر مل بھی جائے تو کیا ہے یہ دنیا اگر مل بھی جائے تو کیا ہے جوانی بھٹکتی بدکار بن کر جوان جسم سجتی گمادار بن کر جوانی بھٹکتی جوانی بھٹکتی بدکار بن کر جوان جسم سجتی گمادار بن کر یہاں پیار ہوتا ہے بیوپار بن کر یہاں پیار ہوتا ہے بیوپار بن کر یہ دنیا اگر مل بھی جائے تو کیا ہے یہ دنیا اگر مل بھی جائے تو کیا ہے اللہ فرماتے ہیں قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی بل تؤثرون الحیاۃ الدنیا والآخرۃ خیر وابقی اللہ فرماتے ہیں تسی دنیا نال پیار کردے ہو اللہ تواڈے واسطے رب نے دنیا نالوں آخرت بہتر بنائی ہے میرے پیغمبر اس رات گھر نہیں گئے جس رات میرے پیغمبر دی ملکیت دے اندر دنیا دی کچھ دولت موجود سی توجہ کرنا ایک اس نبی دی گل کر رہے ہیں جس نبی دے گھر دے اندر 2 مہینے تک چولہے تے دراگ نہیں سی بڑھیا کردی میں اس سونے دی گل کر رہا جس سونے دے بارے حدیث پاک دے اندر آندے میرے پیغمبر دعا کریا کرتے سن اللہم احیینی مسکینا وامدنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین اللہ میں نو زندہ رکھی تے غریباں دے اندر یا اللہ میں نو موت آئے تے غریباں دے اندر میرے مالک میں قیامت والے نے اٹھایا جاواں تے غریباں دے اندر اس نبی دی کیفیت پتہ کیا ہے میرے پیغمبر علیہ السلام دی ساری رات اللہ دے سامنے عبادت کردیاں گزر جاندی ہے ماں دی عائشہ فرماندیاں نے رحمت کائنات اس قدر جاگیا کردے قام من اللیل حتی تتفطر قدما میرے پیغمبر دے قدم سج جاندے پاؤں مبارک سج جاندے تے میں کہیا محبوب جی کیوں ساری رات جاگدے رہندے ہو اللہ نے تہاڈی ذات نو گناہاں تو پاک بنائے آپ فرماندے نے عائشہ افلا احب ان اکون عبدا شکورا میں پسند کرنا وا کہ میں اللہ کا شکر گزار بندہ بن جاواں نبی پاک دی ملکیت دے اندر تھوڑا جہا مال ہے میرے پیغمبر گھر گئے آپ نے آج رات میں مسجد نبی دے اندر گزارا ایتھے جناب کنال دی کوٹھی بنائی ہے تے کوئی نماز پڑھن دا ٹائم ایتھے جناب گھر دے اندر گراج دے اندر 3-4 گڈیاں کھڑیاں نے لیکن ایڈا اللہ شکر ہے یہ کوئی رب دے سامنے چکن دا ٹائم کوئی تے میرے پیغمبر دی ملکیت دے اندر تھوڑا جہا مال ہے آپ مسجد نبی جو گھر گئے نہیں اے میرے پیغمبر دی سیرت ہے جس دنیا دے پیچھے لگ کے فراڈ کرنے جس دنیا دے پیچھے لگ کے رب نو بھول گئے اس دنیا دے بارے میرے پیغمبر نے سمجھا دیتا ہے اس دنیا دے پیچھے لگ کے دھوکھا بھی نہیں کرنا تے اپنے رب دا در بھی نہیں چھڑنا اسی دھوکھے باز بھی بن گئے ہیں تے رب دے در تو بھی دور ہو گئے ساڈا رب دے گھر تو ایڈا متعلق ٹٹ گیا ہے مسلمان اے دے بچے دے سکول دا ٹائم 8:30 بجے اے 8:25 تے سکول دے دروازے پہ اپنے بیٹے نو لے کے پہنچے ہوندا ہے لیکن مسجد کے اندر فجر دی نماز دا ٹائم 6 بجے اے 7 بجے تک بھی مسجد دے اندر آندا نہیں آندا دنیا نال اتنا پیار ہو گیا دنیا نال اتنی محبت ہو گئی تے کلمہ اس نبی دا پڑھیا ہے
جس نبی دی ملکیت دے اندر تھوڑی جی دولت ہے، آپ فرماتے نے میں گھر جانا، آپ فرماتے نے بلال میں انہی دیر تک گھر نہیں جانا جنی دیر تک ہے جڑا مال ہے نا اللہ دے رستے کے اندر تقسیم نہیں کر دینا۔ غور کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے پیارے بلال کہندے نے اس رات میرے پیغمبر ساری رات مسجد نبی دے اندر گزاری، اللہ تانوں مسجد نبی دے اندر لے دے، اللہ مسجد نبی دیاں حاضریاں نصیب فرمائے۔ میرے پیغمبر صحابہ نو مسئلے مسائل دس دے رہے، ساری رات نبی پاک دی مسجد نبی دے اندر گزر گئی۔ میں آیا تے بھائی حکم فرما رہے سن مدینے دے بارے کو دو جملے سنایا، میں لگ دے تے سنا دے گا۔ گلیاں اندر ٹور ٹور کے سکین دے نظارے مدینے دے، اللہ تعالی مدینے لے جائے اوتھے ہی رکھ لے، اللہ بقی دی قبر نصیب فرمائے، اللہ تعالیٰ اوتھوں دی قبر عطا فرمائے۔ گلیاں اندر ٹور ٹور کے سکین دے نظارے مدینے دے، جدوں مسجد نبوی ویکھی سی لو ٹھار گئے میرے سینے میں۔ گلیاں اندر ٹور ٹور کے سکین دے نظارے مدینے دے، جڑے عمرہ کرن جاندے نے او منگیاں مراداں پاندے نے، جڑے عمرہ کرن جاندے نے او منگیاں مراداں پاندے نے۔ سو رب دی خاک پہ کھندے نے، سو رب دی خاک پہ کھندے نے، دلو حسد بغض دی کینے دے، سونے دے درود پڑھ پڑھ کے سکین دے نظارے مدینے دے۔ اور میرے نبی کی شان نرالی ہے، اما اے شان فرمایا ہے، میرے نبی کی شان نرالی ہے، وچ ذکر قرآن میں آیا ہے، میرے نبی کی شان نرالی ہے، وچ ذکر حدیث آیا ہے۔ کستوری لالو عالمی، کستوری لالو عالمی، جو قطر نبی نے پسینے سے۔ گلیاں اندر ٹور ٹور کے سکین دے نظارے مدینے دے، گل مدینے دی میں تے کتھوں مجبورا، مدینے دی قرآن دی کھمدی محفل رات دی کھمدی، اکھیاں دے سامنے مدنی دی ذات کھمدی، مدینے دی قرآن دی کھمدی محفل رات دی کھمدی، اکھیاں دے سامنے مدنی دی ذات کھمدی، صدیق نبی بھی کھندے، آقا خطیب بھی کھندے، محفل چ بیٹھے ہوئے ساڈے جے قریب بھی کھندے، صدیق نبی بھی کھندے، آقا خطیب بھی کھندے، محفل چ بیٹھے ہوئے ساڈے جے قریب کھندے۔ بلال نو ویکھنے دی ساڈی وی اوقات کھندی، اکھیاں دے سامنے مدنی دی ذات کھندی۔ اور بڑا بڑا جملہ، آقا جی امام کھندے، پیچھے اے غلام کھندے، آقا جی امام کھندے، پیچھے پیچھے غلام کھندے، آقا جی امام کھندے، پیچھے غلام کھندے۔ فجر دی نماز کھندی، فجر دی نماز کھندی، مدنی دی آواز کھندی، مسجد نبوی وچ کھڑی او جماعت کھندی، اکھیاں دے سامنے
مدنی ذات دی کھلدی صدقے جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے بلال بیان کردے نے او رات نبی پاک نے ساری مسجد نبی دے اندر گزاری اگلا دن سارا گزر گیا نبی پاک نے عشاء دی نماز پڑھائی مینوں بلا لیا آپ میرے بلال کی بنیا اس مال دا جڑا پٹ گیا سی نبی پاک حضرت بلال کہندے محبوب جی او مال سارا اللہ دے رستے دے اندر خرچ کر دیندا ہے اللہ دی قسم حدیث پاک کے الفاظ نے میرے پیغمبر نے غلام دا بالن اللہ کو اکبر کیا ہے پھر اللہ دی تسبیحاں تے حمداں بیان کیتیاں نے یعنی نبی پاک نے اللہ دا شکریہ ادا کیتا ہے اللہ میری ملکیت جنر دنیا دا مال نکل گئے اور باقاعدہ حدیث پاک کے الفاظ نے نبی پاک فرماتے ہیں میں ثواب دے گھر کے اندر نہیں گیا کیونکہ میری ملکیت کے اندر دنیا دا مال سی اگر میں اس حالت دے اندر موت آ جاندی اللہ دے سامنے میں کس طرح جاندا رات کی پتہ چلیا اج دنیا دے پیچھے مسلمان لڑتا پھر دے قتل و غارت دا بازار گرم کیتی پھر دے ایک کلمہ اس نبی دا پڑھے جنہیں دنیا نے پیار نہیں کیتا جنہیں دنیا نے محبتاں نہیں کیتیاں اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ کی اسوۃ حسنہ ماشاءاللہ اہلا سہلا مرحبا ساڈی جماعت دا سرمایہ حضرت پروفیسر چودھری محمد یاسین ظفر صاحب حافظہ رئیس الجامعہ السلفیہ تشریف لے کے آئے اللہ تعالیٰ حضرت شیخ بیمار والی لمبی زندگی عطا فرمائے انہاں دا سایہ جماعت میں تادیر سلامت رکھے قدم قدم تے اللہ رب العالمین حفاظت فرمائے حضرات میں دو مثالاں تواڈے سامنے پیش کیتیاں نبی پاک دی سیرت دیاں حضرت بلال فرماتے ہیں جدوں میں مال خرچ کر دیتا نا نبی پاک بڑے خوش ہوئے پھر نبی پاک اٹھے آپ اپنی تمام بیویاں دے گھر کے اندر گئے ساری اپنی ازواج مطہرات کو سلام کیتا پھر آپ نے اس گھر دے اندر جا کے قیام کیتا جس گھر دے اندر نبی پاک نے رات گزارنی سی ان دو حدیثاں اور آپ کی سیرت دے واقعات تو سبق ہی ملتے میرے پیغمبر نے دنیا نو پیچھے کیتے رب نال محبت کیتی ہے امت نو پیغام دیتے دنیا دے پیچھے لگ کے نہ تے دھوکا کرنے تے نہ اپنے رب تو دور ہونے نہ رب دی مخلوق نال فراڈ کرنے تے نہ رب دی ذات تو دور جانے باتاں تے اور بھی بڑیاں کرن والیاں لیکن حضرت شیخ تشریف لائے نے اللہ تعالی میں جو بیان کیتا سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین